بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ایہہ اج دا محفل مشاعرہ سونو ملک صاحب دی طرفوں پنجاب رنگ دی چینل دی طرفوں ہو رہیا ہے۔ ناچیز خان منظور صفدر نوں انہاں موقع دتا۔ میں سب توں پہلے عقیدتاً، جیندا پیر ہووے حسنین دا بابا، اس بشر نوں کیہڑی تھوڑ اے۔ خالی جھولیاں صفدر بھر کے جاندن، بھاویں آون سائل کروڑ اے۔ کون آہدا مدد نوں نہیں آمدے، کیہڑی فکر کرن دی لوڑ اے۔ توں پاک علی نوں سد تاں ماری، جے کوئی آوی مشکل موڑ اے۔ کیا بات، کیا بات۔ دوستو، جداں بیلیاں لٹن تے ہتھ رکھ لائے، اوداں رہ نہ یار سواد اے۔ جداں بیلیاں لٹن تے ہتھ رکھ لائے، اوداں رہ نہ یار سواد اے۔ جیہڑی رکھی آئی صفدر سانگیاں دی، او نینہہ آ بے بنیاد اے۔ جیہڑی رکھی آئی صفدر سانگیاں دی، او نینہہ آ بے بنیاد اے۔ بن مالی جیہڑے گلشن دی، ہا کیتا یار آباد اے۔ جیندا کل تائیں میں استاد آں، او اج کل آپ استاد۔ کیا بات، کیا بات۔ فیر اختر صاحب دی نذر دوہڑا کردا پیاں۔ توں کسے دے ناں تے ٹھردا وتیوں، اساں ساہ وارے تیرے ناں تے۔ نت لائی رکھیوں نی بے تکیائی دے تتے تا کے سریہے ہاں تے۔ میری کدی نہ صفدر سک رکھی ہوئی، مینوں دینہہ لہہ ویندن راہ تے۔ تیری ایہا ہک عادت ماڑی اے، جیہڑا وسنا اے ہور کناں۔ کیا بات۔ جناب ملک سعید صاحب دی نذر دوہڑا کردا پیاں۔ کل برسی اے میری اودراں دی، میرا چن تکلیف کریسو۔ آ بہسو دل دی پھوڑی تے، موئی سنگت دی لاج پلیسو۔ مڑ مدت توں سکدیاں اکھیاں دی، جھٹ آن مکان جھلیسو۔ روح سکدی پئی اے صفدر دی، کداں شرف دیدار دا دیسو۔ کیا بات۔ کیا بات ہے جی، کیا بات۔ خان عبداللہ سلطان دی نذر دوہڑا۔ توں بخت دا ڈھول سکندر ہویوں، میں تیرے جیہا ہو نہیں سکدا۔ تیرے سامنے بھاویں کجھ ہووے، میں سجن کھلو نہیں سکدا۔ تیرے دتے ہوئے دکھ توں مردیاں تائیں، دل ہسڑ کے رو نہیں سکدا۔ توں تاں تور ایوں تیری نسل دے نال، کر صفدر دھرو نہیں سکدا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ محترم کاشف خان دی نذر دوہڑا۔ مصروف اے ملخ تیاریاں وچ، اگوں بالکل عید قریب اے۔ کیا بات۔ تحفے سجناں واسطے لئی آمدن، کوئی جیڈا یار غریب اے۔ ساتھ صفدر مڑ تنہائی دا زور اے۔ کاشف خان، ساتھ صفدر مڑ تنہائی دا زور اے۔ قسمت دی کھیڈ عجیب اے۔ کسے سجن تے ککھ دا شکوہ ہی نہیں، میرا اپنا ہی غلط نصیب اے۔ واہ، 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 واہ۔